السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ملگرو سنگ امید دے چ بخے اللہ مخصا تا اللہ خوشحال ساتا ملگرو اجی سیف گارڈ رہ اجی سیف گارڈ 100 روپے دے چابی رکھ تو سیریس پرائز 10.5 پورے لے فساد دے اجی سیف زمون گا روڈ دے زمون ملگرے دے دی گاڑے رہ اس تو نن بہ انشاءاللہ ویڈیو ہم کو او ابل چینل لبم کوشش کو چ پائے بانی ہم ویڈیو اپلوڈ کو داغے اسکرین شاٹ بمنگ تھا اس کو پتہ ویڈیو کی در کو داغا لنک چکم دے بڑے کلک کیا تھا صبح آگا بل ویڈیو تھا بل چینل تھا بتا سو لاٹ شین آگا چینل بانی بہم تھا اس کو دے گاڑی ویڈیو خیوں ہو موجودہ وقت کی تھا اس کا منگا دا آجی سیب سجاد آجی سیب گاڑی خیوں رش زیاد مرگری بکی دا رش تا پوس کئی چیار دا سنگ گاڑی دی دا جیپ پہ حساب سے دن دا مرگرو دا موٹر نہ موٹر دے دا جیپ نہ جیپ دے زکا چی دا دے گاڑو انجنی چکن دی نو هغه 1500 دی نه 1600 دی نه 1800 دی نه 2000 دی صحیح ده او دا دغه 2007 ماډل دی ایچ آی ډیز لګونو کړي او ګړې ریمټیریوم په خپل برابر دی منګور ګړې د کنډیشن نوم پرې بدل دی دی 10.5 لاکھ روپے دے ڈیمانڈ کئی روڈ نو ریٹ بک کی انشاءاللہ چ بیا سڑیا غستو والے شوقینی عبدل تراش نو نو ریٹ وا پکی کی صحیح دا تا شی می پرے گاڑو کی زور اور بدی شنو مل گری بہرحال دے گاڑی سر فون گئی او رش گاڑے دے مل گرو او 1500 سی سی دے بل گاڑی دے باڑے نچ کم دے جینی ان حالات کی دے رنگور منگور پک ان شاء اللہ چ نہیں پٹ بوڑ کیشت دے اخ ماتم کاری دا ظاہرن صحیح دا نور گاڑی دے باڑے نہ خدے او کلے چ گاڑی دے باڑے نہ خی نو بالکل اگ گاڑی چ کم دے اگ بدن نہم حالات کی صحیح دا علم کی مانہ دے ٹرائی کرے چابی نکرا واسطے گزار لبے سٹارٹ تا صبح ہم وے نہیں صبح ہم وے نہ ماشاءاللہ بس مڑا کو نور پکی انشاءاللہ چھ سنیش دی دا گاڑی سٹارٹنگ انجن گیر ہر سائی برابر دی سپن کلر کی دے او 10.5 لاکھ روپے ڈیمانڈ گئی ٹھیک شو جی نو دا دے چینل ویڈیو شو نیکسٹ ویڈیو چھ دمون کما دا پابل چینل باندې رازی شاغم وګورئ.